حمد و نعت واسطے میں دعوت دینا شاعر اسلام شاعر توحید و سنت حضرت مولانا قاری امجد جاوید صدیقی صاحب آپ وہاڑی تشریف لے آندے نے حمد و نعت سناتے. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آخری تن سورتان جے پڑھئے صبح شام، آخری تن سورتان جے پڑھئے صبح شام، بندہ محفوظ ہو جان دائے. 10 مرتبہ جے پڑھئے درود و سلام، بندہ نبی دی شفاعت پاندائے. اوہ آیتن کرسی جے پڑھئے بعد نماز، اور بندہ سدھا جنت نو جاندہ ہے. او بندہ سدھا جنت نو جاندہ ہے. حضرات فرمائے کیوں اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کرام اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دا تذکرہ کرام اور کر دے جایا جے، توجہ کر دے جایا جے. بسم اللہ مٹھا مدنی، بسم اللہ مٹھا مدنی، قربان جاوا او جنہ ڈٹھا مدنی. تا مزہ آئے گا جب تسی او پچھے ہونے بیٹھے ہو دور جا کے تے گل نہیں بن دی. اگے اگے تشریف لے آؤ، جڑے تواڈے تو بعد اندر آن او چلے پیچھے بہن. نبی پاک دی حدیث مبارکہ ہے کہ جنہ تسی خطیب دے قریب ہو گے رب دی رحمت دے زیادہ قریب ہو گے. میری ریکویسٹ نہ منو، نبی پاک دی حدیث ہے. ہن تواڈے جو جڑا رحمت چاہندا ہے نا او ذرا اٹھ کے قریب آ جائے. اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے. میرا تھوڑے قریب آ جاؤ انشاءاللہ. جلسے والا ماحول بڑھاؤ انشاءاللہ. تھوڑی دیر تو بعد فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب دا شاندار اور جاندار بیان شروع ہونے والا ہے. توجہ کرے جے، غور کرے جے ذرا. بسم اللہ مٹھا مدنی، قربان جاوا او جنہ ڈٹھا مدنی. بسم اللہ مٹھا مدنی، قربان جاوا او جنہ ڈٹھا مدنی. او بسم اللہ سونا یتی کے، بسم اللہ سونا یتی کے، عائشہ دا بابا ابو بکر صدیق رگج کے کہہ دے سبحان اللہ. عائشہ دا بابا ابو بکر صدیق. بسم اللہ مٹھا مدنی، قربان جاوا او جنہ ڈٹھا مدنی. اور اگلا جملہ جڑا میں پڑھ لگیا ہوا، جنہوں نبی پاک دے سیاحت دے نال پیار ہوئے گا انشاءاللہ وہ سبحان اللہ کہے گا. غور کرے جے ذرا. او بسم اللہ سونی کتاب ہے، بسم اللہ سونی کتاب ہے، سائیں دا خلیفہ عمر بن خطاب. او سائیں دا خلیفہ عمر بن خطاب. بسم اللہ مٹھا مدنی، قربان جاوا او جنہ ڈٹھا مدنی. او بسم اللہ اچ شان ہے، بسم اللہ اچ شان ہے، آقا دا داماد عثمان بن عفان. نبی پاک دا داماد عثمان بن عفان. بسم اللہ مٹھا مدنی، قربان جاوا او جنہ ڈٹھا مدنی. او بسم اللہ سونا رب دا ولی ہے، بسم اللہ سونا رب دا ولی ہے، رب دا شیر سونا علی ہے، اور رب دا شیر سونا علی ہے. بسم اللہ مٹھا مدنی، قربان جاوا او جنہ ڈٹھا مدنی. او قربان جاوا او جنہ ڈٹھا مدنی. بسم اللہ سونا آمینہ دلالے. او بسم اللہ سونا آمینہ دلالے.
سونا بلال او باغا نبی دا سونا بلال بسم اللہ مٹھا مدنی قربان جاوا او جنہ ڈٹھا مدنی اور اگلا جملہ بڑا کمال دا پیار تے محبت والا انشاءاللہ تسی سبحان اللہ کہنی ہے تاکہ جڑے باہر چل دے پھر دینے وہ بھی مسجد اندر تشریف لے آر غور کرے آجے ذرا او بسم اللہ سونے نانے بسم اللہ سونے نانے نواز نبی دے حسن و حسین او نواز نبی دے حسن و حسین بسم اللہ مٹھا مدنی قربان جاوا او جنہ ڈٹھا مدنی ماشاءاللہ تسی دیکھ رہے ہو حضرت مولانا علامہ پروفیسر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تعالی وہ بھی تشریف لے آئے لے اور حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب وہ بھی تشریف لے آئے لے اور ساڑھے بزرگ عالم دین حضرت مولانا عبداللہ نصار صاحب وہ بھی مسجد اندر تشریف لے آئے لیا حضرات دی وقار غور کر دے جایا جائے توجہ کر دے جایا جائے ذرا حسین حافظ حسین قاری حسین میرا حسین تیرا ذرا کہہ دے سبحان اللہ جننے آئے ادھر گاج کے کہہ دے سبحان اللہ حسین حافظ حسین قاری حسین میرا حسین تیرا زبان میری تے نام جاری حسین حافظ حسین قاری او دائی جمن دی خبر لے آئی دائی جمن دی خبر لے آئی گھٹی لباتے نبی نے بائے گھٹی لباتے نبی نے بائے منائیاں خوشیاں حبیب باری حسین حافظ حسین قاری حسین حافظ حسین قاری حسین میرا حسین تیرا حسین لختے جگر نبی دا حسین لختے جگر نبی دا حسین بیٹا علی ولی دا حسین بیٹا علی ولی دا تنان بنیا جدی سواری حسین حافظ حسین قاری